السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الفلق فرما دیو اے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعوذ برب الفلق میں اس رب دی پناہ دیندا ہونا جو صبح نو نمودار کرنے والا ہے من شر ما خلق ہر اس چیز دے شر تو جو چیز اللہ تعالی نے پیدا فرمائی ومن شر غاسق اذا وقب اور ہر اس شر تو جو اندھیرے دے اندر جس وقت اندھیرا چھا جاندا ہے ومن شر النفاثات فی العقد اور اونا بدبخت عورتاں دے شر تو جو گرا دے اندر پھونکا مار دیا نے ومن شر حاسد اذا حسد اور ہر حسد کرنے والے دے شر تو جس وقت تو حسد کرے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب قرآن کریم دے آخری پارے دی آخری سورت تو پہلی سورت سورہ فلق تلاوت کیتی ہے اللہ تبارک و تعالی نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے اس سورت دے اندر اللہ تبارک و تعالی نے ایک بہت بڑی حقیقت دا تذکرہ فرمایا ہے وہ ایک ایسی حقیقت ہے کہ جدے اتے انسان نو غور و فکر کرنا چاہیے. اللہ دی ذات نے معاشرتی مسائل نو بیان فرمایا ہے. اج دنیا دے اندر
جو انساناں دی پریشانی دا سبب ہے، اس نو اللہ نے اس آیت دے اندر، سورت دے اندر اس بات دا تذکرہ فرمایا۔ انسان دی پریشانی دی وجہ، انسان دے گھریلو معاملات دے خراب ہون دی وجہ اور انسان دے کیتے ہوئے اعمال دی بربادی دا سبب، اور انسان دنیا دے اندر کیوں پریشانیاں دے اندر گھردا ہے، انہاں ساریاں چیزاں دا تذکرہ رب نے اس سورت دے اندر فرما دتا کہ انسان نو دنیا دی زندگی دے اندر سکون کیویں مل سکتا ہے، اور جو بے سکونی انسان نو مل رہی ہے او دی آخر وجہ کی ہے، کیوں بے سکونی دے اندر انسان جا رہے ہیں۔ اللہ دی ذات نے حضرت آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پاک ذات تک آسمان تو جیڑیاں چیزاں دا نزول فرمایا ہے، انسان جنی دیر تک رب دی اس وحی دا پابند رہا ہے تے انسان سکون دے اندر رہا ہے۔ جدو انسان اللہ دی نازل کردہ وحی نو چھوڑ کے اپنی منمانی کرن لگ گیا، پھر انسان تباہی اور بربادی دے اندر چلا گیا۔ حضرت آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ایدی بنیاد بیان کر دیتی گئی ہے کہ اگر انسان بے سکونی دے اندر جاندا ہے تے او دی اپنی غلطی ہے، اگر انسان پریشانی دے اندر جا رہا ہے تے دے اندر رب دا کوئی ایدے تے ظلم زیادتی دا معاملہ نہیں، انسان خود اپنی ذات دے اتے ظلم زیادتی کر رہا ہے۔ نبی علیہ السلام نے اس بات دا حکم دیتا ہے، اللہ رب العالمین دیاں نعمتاں دا شکر ادا کریا کرو۔ اللہ تواڈے تے نعمت کر دے پھر بھی شکر کرو۔ اگر رب دی ذات تواڈے کسے بھائی دے اتے نعمت کر دے پھر بھی شکر ادا کرو۔ اللہ دی ذات اپنیاں نعمتاں کسے بھی مسلمان دی اتے بھیج دے وے، فرمایا خوش ہو کے رب دا شکر ادا کریا کرو تے رب دی ذات کولو اور نعمتاں منگیا کرو۔ نال کی کہہ دیتا ہے، فرمایا سڑنا نہیں، حسد نہیں کرنا، کسے نو نعمت دی اندر ویکھ کے خوش ہونا ہے، رب دی ذات دا شکر ادا کرنا ہے، اونوں نعمت دی اندر آسانی دی اندر ویکھ کے دل دی اندر حسد دی اگ نہیں بھڑکا لینی۔ اے سب تو جو پہلی بنیاد ہے بے سکونی دی اور انسان دی زندگی دے اندر پریشانیاں داخل ہون دی بنیاد، یہ سب تو پہلی حسد ہے کہ جدو انسان حسد دی بیماری دے اندر مبتلا ہو جاندہ ہے، اس ویلے او دا دلی سکون ختم ہو جاندہ ہے، اس ویلے معاشرے دے اندر او دا مقام بھی ختم ہو جاندہ ہے، اس ویلے معاشرے دے اندر حسد دی وجہ نال او دے رزق دے وچوں رب دی ذات برکتاں بھی ختم کر دیندے نے۔ او دے حسد کرن دی وجہ نال اللہ رب العالمین دی ذات او دے کیتے نیک اعمال نو می برباد کر دیندے نے، جیڑیاں پہلیاں نیکیاں انسان کر چکے ہیں۔ اے سب تو پہلی بنیاد ہے۔ تائیں تے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا سی، پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے ایاکم والحسد،
اللہ دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا میری امت دے لوگوں حسد کولوں بچ کے رہا جے. یہ بنیاد جناب آدم علیہ السلام دے بیٹے تو شروع ہو گئی. حضرت آدم علیہ السلام دے بیٹے تو ہی حسد دا معاملہ چل پیا. ایک باپ دی اولاد سکے بھائی دونوں آپس دے اندر، لیکن حسد دا معاملہ دل دے اندر آ چکے ہے. ایک بھائی دوسرے دے اوتے حسد کر رہا ہے کہ تیری قربانی قبول ہوئی ہے، میری قربانی کیوں نہیں قبول ہوئی. اینا حسد دل دے اندر آیا. بھائی سکا اپنے بھائی نو یہ بات کر رہا ہے، کہنے لگا لا قتلنکا، میں تینوں قتل ہی کر دینا. حسد دی بنیاد دے اندر پائی نو قتل کر بیٹھا تے نتیجہ کی نکلیا. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسد دی بنیاد تے دنیا دے اندر پہلا قتل ہویا ہے. ہن قیامت تک جننے قتل ہون گے آدم دے بیٹے دے ذمے او سارے ہی قتل پیندے جان گے. اس واسطے انہیں سب تو پہلے قتل دی بنیاد رکھی ہے. ہن جننے بھی قیامت تک قتل ہونے نے آدم علیہ السلام دے اس بیٹے دے نامہ اعمال دے اندر قتلاں دی لین لگ رہی ہے. ایک کیا دی بنیاد تھی؟ حسد تھی. آج بھی حسد نے تباہی بربادی کر دیتی ہے. جس سے بھی حسد آیا ہے اس مقام دے اندر انسان دی عزت بھی گئی، انسان دا مقام بھی چلا گیا، انسان دی دولت بھی ختم ہو گئی، انسان دا وقار بھی ختم ہو گیا، انسان دیاں نیکیاں بھی برباد ہو گئیاں. پاک پیغمبر علیہ السلام نے تاتے اعلان فرمایا ایاکم والحسد، میرے صحابہ حسد کولوں بچ کے رہا جے. کس واسطے؟ ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب. آقا نے مثال دے دیتی، فرمایا میرے صحابہ حسد کو بچ کے رہا جے. اس واسطے حسد انسان دیا نیکیاں نو انج ساڑ کے رکھ دیندا ہے جویں لکڑی نو اگ ساڑ دیندی ہے. پاویں کنی بھی قیمتی لکڑی ہوے، 1000 2000 10,000 روپے فٹ والی لکڑی بھی ہوے، لیکن جدو اگ لگ جاندی ہے اگ ساڑ کے رکھ دیندی ہے. تے آقا فرماتے نے حسد جدو بندہ کرے گا ایدی نیکی زکات کیوں نہ ہوے، ایدی نیکی حج کیوں نہ ہوے، ایدی نیکی عمرے کیوں نہ ہون، اس بندے دیاں نمازاں کیوں نہ ہون، جدو حسد کرے گا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ان الحسد یاکل الحسنات، اے دے حسد دی وجہ نال ایدیاں نیکیاں ختم ہو جان گیاں، اعمال نامہ خالی ہو جائے گا. حسد کیڑی چیز ہے؟ حسد اس بات نو کیا جاندا ہے کسے بندے نو نعمت دے اندر ویکھ کے جلدیاں رہنا. ویکھیا ایدی دکان چنگی چل رہی ہے تے سننا دل دے اندر بات لیونی میری دکان چلے نہ چلے، ایدی دکان تے کاروبار چلتا میں برداشت نہیں کر سکتا. اینو رب نے عزت دے دیتی ہے، اینو اللہ نے مال دے دیتا ہے، اینو رب نے مقام دے دیتا ہے، مینو ملے نہ ملے لیکن میں اینو برداشت نہیں کر سکتا. ایدا نام حسد ہے. شریعت نے کیسی لائن دیتی ہے؟ آقا فرماتے نے حسد نہ کریا کرو، رشک کریا کرو. ایک کے حسد ایک کے رشک. حسد حرام ہے پھر رشک جائز ہے. آقا نے مثال دیتی ہے، فرمایا ایک وہ بندہ رب نے جنوں مال دیتا ہے تے مال اللہ دی رضا واسطے کدے غریباں دے گھر جا کے دے رہا ہے، کدے کسے جگہ تے صرف کر رہا ہے، اللہ دی رضا واسطے مال دے رہا ہے. تے دوسرا بندہ دیکھ رہا ہے
تے خوش ہو رہا ہے، آندا اللہ جے میں اینو خوش نصیب نو مال دتا ہی، اللہ اگر مینوں بھی مال دے دے میں بھی ایویں ہی تیری راہ دے اندر خرچ کرا۔ اے جائز ہے، اے رشک ہے، اے دا ثواب کنا ملے گا؟ او بندہ جدے کول مال کوئی نہیں، جدے کول دولت کوئی نہیں، لیکن دل دے اندر آرزو تے تمنا آ رہی ہے۔ آقا فرماتے نے انما الاعمال بالنیات، عملاں دا دار و مدار نیت دے اوتے رب نے رکھ دیتا ہے۔ اے دے کول مال کوئی نہیں، دل دے اندر آرزو تے تمنا ہے، اے بندہ او مال خرچ کر رہا ہے، اے آرزو کر رہا ہے۔ آقا فرماتے نے اے آرزو جائز ہے کہ بندہ اے آرزو کرے کہ ربا اینو مال دی تئی اے دی مال دی مقدار دے اندر اور برکت کر دے، تے ربا مینوں بھی مال دے میں بھی تیری راہ تے خرچ کرا۔ اے آرزو کیتی ہے نا، تے رب العالمین دی طرف اعلان ہوندا ہے میرے فرشتیو اس بندے نے آرزو تے تمنا اچھی کیتی ہے، اینو بھی اوویں ہی ثواب دے دیتا جائے، اینو نیکیاں مل رہی ہیں۔ جس بندے نے حسد نہیں کیتا، رشک کیتا، تے دوجی مثال پاک پیغمبر علیہ السلام نے اے بیان فرمائی۔ آقا فرماتے نے صحیح بخاری دی روایت، رجل آتاہ اللہ علما، ایک بندہ ہے اللہ نے انہوں علم دے دیتا ہے، علم دی دولت نال مالا مال کیتا ہے، او علم پڑھاندا ہے، سناندا ہے، واض و نصیحت کردا ہے، تے بندے دے دل دے اندر آرزو آ رہی ہے اللہ جے میں اینو علم دے دیتا ہے ربا مینوں بھی انجی علم دے دے۔ دیکھ دے فلاں دا بیٹا قاری قرآن بن گیا، فلاں دا بیٹا عالم بن گیا، محدث بن گیا، اے بھی آرزو کرے اللہ جے میں اے دے بیٹے بیٹیاں نو اولاد نو عزت دیتی یا علم دیتا، میری اولاد نو بھی انجی علم عطا فرما۔ اے دا نام رشک، اے جائز ہے۔ تے جے اے نیت آ جائے کہ مینوں کوئی شے ملے نہ ملے، کسے دی نعمت دی تباہی دی دل دے اندر آرزو رکھنا، کسے دی نعمت چھن جان دی دعا کرنا، اے دا نام حسد ہے۔ اور جیڑا اس قسم دی کرتوت کرے گا اللہ دی ذات او دیاں کیتیاں نیکیاں نو تباہ و برباد کر دے گا۔ رب دی عدالت دے اندر جدو آئے گا او دا اعمال نامہ نیکیاں تو خالی ہو جائے گا۔ ایدی تباہی، ایدی اگے کنیاں شاخاں نے کی انسان کرتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام دی طرف دیکھ لو، 12 بیٹے رب نے عطا فرمائے، تے جناب یوسف صدیق علیہ السلام انہاں دی پوری اولاد دے وچوں رب دی ذات نے جناب یوسف علیہ السلام کلیاں نو نبوت دی بشارت دیتی۔ بچپنے دے اندر ہی خواب آ گیا، خواب دیکھ لیا تے ابا جی دے سامنے بیان کر دیتا کی عرض کر رہے نے ابا جان، انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ ابا جی میں خواب دیکھیا رات نو آسمان دا چند تے سورج تے 11 ستارے میرے سامنے سجدہ کر رہے ہیں۔ ابا جی یعقوب علیہ السلام رب دے نبی نے خواب نو سمجھ گئے کہ اے میرا بیٹا اگلی بات جڑی کہی ہے، فرماتے نے یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ پیارے بیٹے یوسف، اے جڑا خواب تینوں بچپنے دے اندر آیا اے اپنے بھائیاں دے سامنے نو بیان نہیں کرنا، اور بڑیاں تدبیراں کرن گے،
نتیجہ کی نکلیا؟ وقت گزرتا گیا. ایک خواب دی وجہ جناب یعقوب علیہ السلام خواب دی تعبیر سمجھ گیا کہ میرا بیٹا یوسف جوانیاں دے اندر آ کے رب دا نبی بن جائے گا. تے باپ اس بیٹے نال بڑی محبت کر رہا ہے کہ میرا بیٹا ہون والا رب دا نبی ہے. اس وجہ تو دل دے اندر بڑی محبت وادی گئی ہے. ساری اولاد دے حق تے پورے کر رہے ہیں، کسے بیٹے دی حق تلفی نہیں کر رہے. لیکن پاک پیغمبر علیہ السلام فرمایا کرتے سن اللہ اے دل دا معاملہ تیرے اختیار دے اندر ہے، جدھر دل نو تو مائل کر دے ربا دے اندر میرا کوئی اختیار نہیں. آپ فرمایا کرتے سن کہ میں ساریاں بیویاں دے حق برابر دے ادا کرنا، لیکن زیادہ میلان اما جان سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا والدی. آپ فرمایا کرتے سن اللہ جیڑا معاملہ میرے اختیار دے اندر ہے اللہ میں تے برابری کر رہا تے ربا دل دا معاملہ تیرے اختیار دے اندر ہے، قیامت نو اے دے بارے میرے کو سوال نہ کری. حضرت یعقوب علیہ السلام بیٹے دی حق تلفی نہیں کی تھی، لیکن نتیجہ کی نکلیا ابھی ویلا آ گیا. سارے پائی کٹے ہو کے کہنے لگے اقتلوا یوسف اب اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم. انج کرو ابا جی ساڈے نال تینی محبت نہیں کردے، جناب یوسف نو بڑا محبوب تے پیارا سمجھدے نے، انج کریے درمیان دے وچوں یوسف نو قتل کر کے ہٹا دئیے تے باپ ساڈے نال ہی محبت کرے گا. اے حسد آ گیا نبی دی اولاد دے اندر، سکے بھراواں دے اندر حسد دی اگ بڑکی ہے کہ کہنے لگے ان ابانا لفی ضلال مبین. ساڈا باپ تیسری پل دے اندر گمراہی دے اندر زیادتی کر رہا ہے. نبی دی اولاد نے اے کم کر وکھایا. نتیجہ کی نکلیا؟ بڑی منت سماجت کر کے جناب یوسف علیہ السلام نو نال لے گئے. ہن سوچ سکتے سن حضرت یعقوب علیہ السلام کے میرے پتر انج کرن گے؟ دل دے اندر تصور بھی نہیں آیا. کہنے لگے ابا جی انہوں نال لے کے جانا ہے، باہر پھر کیا آئے گا، گھر دیتا نال. لیکن نہیں پتا، اللہ دے نبی نو نہیں پتا کہ میری اولاد دے دلاں دے اندر کی ہے. دلاں دیاں باتاں نو صرف رب جانتا ہے، کسے نو کوئی علم نہیں کہ او دے دل دے اندر کی ہے. چلے گا لے کے تے رب دے قرآن نے تذکرہ کیتا ہے. جا کے کہنے لگے انج کرو قتل نہ کرو، اینو گہرے کنویں دے اندر سٹ دتا جائے. مفسرین نے ایک بات لکھی ہے جن نے دل ہلا کے رکھ دیتا ہے اللہ اے بھی میلا آ سکتا ہے. جناب یوسف صدیق علیہ السلام نو لے گئے کنویں دے اندر سٹن لگے نے سکے پائی تے کی کیتا کرتا اتار لیا. جناب یوسف علیہ السلام خاموش رہنے. ایک بھائی تہ بند اتارن لگا تے جناب یوسف صدیق رو پے کہنے لگے ا بھائیو اے کم تے نہ کرو، میرے کپڑے میرے جسم تے رہن دیو. وجہ کی ہے جتے تسی مینوں سٹ کے جا رہے ہو تکونو فی حیاتی لباسا لی وبعد موتی کفنا لی. کہنے لگے مینوں جس کنویں دے اندر سٹ کے جا رہے ہو مینوں کی پتا ہے میں کنے دن تک اتنے زندہ رہنا ہے. جنی دیر تک زندہ رہاں گا کپڑے میرے لباس دا کم دین گے. وبعد موتی کفنا لی، کوئی پتہ نہیں ایتھے میں کنے کو دن زندہ رہنا ہے، ایتھے میری موت واقع ہو جانی ہے.
تے بھائیو کون مینوں آ کے غسل دے گا، کون مینوں آ کے تے کفن دے گا؟ کم از کم کپڑے تے میرے جسم دے اوتے رہن دیو تاکہ میری موت تو بعد میرے کفن دا ہی کم آ جائے۔ لیکن بھراواں نو کوئی طرف نہیں آیا، اینی حسد دی اگ دل دے اندر بڑا کٹھی ہے کہ جناب یوسف صدیق علیہ السلام دی قمیص اتار لئی اور کنویں دے اندر سٹ کے واپس آ گئے تے ویکھ لو نا جنہ حسد کیتا ہے انہاں نو کی ملیا تے جن نے حسد دے اوتے صبر کیتا رب نے اونوں کتے تک پہنچا دیتا ہے۔ اے مثال قرآن نے دیتی ہے، اور سڑن والے ہو تسی سڑ کے کولا ہو جاؤ گے لیکن رب دا فیصلہ غالب آئے گا۔ اللہ قرآن سے کہہ رہے ہیں سڑ لو تسی کنا کو سڑنا ہے، کر لو حسد، کر لو دشمنیاں جنیاں ہو سکدیاں نے کر لو۔ اللہ کی کہہ رہے ہیں اِيَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، اللہ اگر کسی نو مصیبت دینا چاہتے انہوں بھی کوئی دور نہیں کر سکتا اللہ تو علاوہ، اور اگر اللہ کسی نو آسانی دینا چاہن ساری دنیا کٹھی ہو جائے او دے کولو آسانی چھین نہیں سکتے، رب دا فیصلہ ہے۔ نبی علیہ السلام نے جیڑی دعا دسی ہے فرضاں دی نماز تو بعد آقا کی فرمایا کر دے اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت، اللہ جیڑی چیز تو دین پیا میں تیری عزت دی قسم انہوں کوئی روک نہیں سکتا، تے یا اللہ جنوں تیری ذات روک لوے انہوں کو دنیا دی طاقت چیز عطا نہیں کر سکتی۔ اللہ نے ویکھ لو پر آتے مکا گیا سرنا کام، اے جنگل بھی آبان دے کنویں دے اندر ہون والے نبی نو سٹ دیتا ہے تے جناب یوسف صدیق علیہ السلام جدو کنویں دے اندر آسمان تو رب نے وحی کر دیتی، القا کر دیتا، دل دے اندر بات ڈال دیتی وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ میرے یوسف پریشان نہ ہو، ایک ویلا آئے گا تیرے سامنے مجرم بنا کے کھڑا کر دیا گا، جدے تے حسد کیتا گیا ہے رب نے مصر دے تخت تے بٹھا دیتا ہے، نبوت عطا کر دیتی ہے۔ اس واسطے نبی علیہ السلام نے فرمایا کدے بھی کسے تے حسد نہ کریا جے۔ مکے والے تھوڑا حسد کیتا سی، اللہ دس دیتا انہاں واقعات کے اندر کہ یوسف علیہ السلام تے حسد سکے بھراواں کیتا، اللہ نے کنا مرتبہ دے دیتا۔ نبی علیہ السلام تے مکے والے حسد کیتا کہ لے ساڈے ہوندیا اے یتیم اے دا مکان بھی ایڈا چنگا نہیں، اینو نبی بنا دیتا گیا۔ اگر کوئی نبی بننا چاہیے سی اللہ دی ذات کسے طائف دے چودھری نو نبی بنا دے، مکے دے چودھری ابو جال نو بنا دے، اے یتیم نو نبی بنا دیتا ہے۔ اے حسد دل دے اندر آیا کہ کیوں نہیں رب دی ذات نے اے نبوت دو بستیاں وڈیاں بستیاں دے سرداراں دے اوتے نازل کی۔ اللہ دی ذات نے فرمایا اے میری مرضی ہے، جدے دل نو میں نبوت واسطے پسند کرنا نبی اونوں بنانا، میں کسے کول مشورہ لینا۔ اور ویکھ لو حسد دی بنیاد اینی بات ہی آکھی سی نا کہ قولوا لا الہ الا اللہ، مکے والے ہو میں 40 سال تہاڈے اندر گزارے نے، کوئی نقص میرے اندر کڈو، کوئی خرابی میرے اندر۔ کہنے لگے کوئی نہیں۔ اے عبداللہ دے بیٹے ابو جال قسم چوکے اندہ سی واللہ ان محمد اللہ صادق وما کذب محمد صلی اللہ علیہ وسلم، تو
کہ مینو رب کبریا دی قسم ہے محمد صلی اللہ علیہ وسلم ہر معاملے چ سچے نے کہ میں کدے جھوٹ نہیں بولیا. کنی بات کہی ہے تے کنا کو ٹائم گزریا. آقا فرماتے نے انج کرو پھر جی میرے اندر کوئی خرابی کوئی خامی نہیں نہ دیکھی تے کی کرو قولوا لا الہ الا اللہ پھر کہہ دیو کہ اللہ ایک ہی ہے لات منات عزا ہبل اے جڑے 360 بت تساں بیت اللہ چ رکھے نے اے رب نہیں رب کلا سمانا والا ہے. اینی بات ہی سی کنا کو ٹائم لگا سی اسی ویلے تبا لک یا محمد نعوذ باللہ کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے دوویں ہاتھ ٹوٹ جان. اپنے سکیاں نے بات کہنا شروع کر دی. حسد دی بنیاد رکھی گی اس دن لیکن رب العالمین نے کیویں محفوظ فرمایا. پاک پیغمبر علیہ السلام دے گلے چ کپڑے پا کے وٹ چاڑے گئے. نبی علیہ السلام دے اتے گندیاں اوجریاں بھی رکھیاں گئیاں. کیڑی زیادتی ہے جڑی پاک پیغمبر علیہ السلام تے مکے والیاں نے کیتی. کنے ظلم کیتے لیکن ویکھ لو رب دی قدرت ہے کہ آقا مدینے دے اندر رب دے حکم نال آ گئے تے مدینے آئے. مکے چ ایک گروپ سی تے مدینے دے اندر کنے یہودی عیسائی اور تیسرا گروپ منافقین دا. اے تین جماعتاں سونے نبی دے خلاف حسد دے اوتے تل گئی. مدینے آئے مدینے والے نے آخیا صحیح بخاری دے اندر آندا نبی علیہ السلام دی آمد تو پہلے مدینے والے کہن لگے اپنا کوئی امیر بنا لیے سردار بنا لیے. عبداللہ بن ابئی نو انہوں نے سردار اپنا بنایا. کہن لگے اسی ایک پروگرام کرنا ہے اور باضابطہ طور تے تیرے سر دے اوتے سرداری دی پگ رکھنی. تاج تیار ہو رہے ہیں انہاں دناں دے اندر خبراں مل گئیاں امام الانبیاء علیہ السلام مدینے آ رہا ہے. تے مدینے والے کہن لگے جے ساری کائنات دا امام آ رہا ہے تے انہاں دے سر تے تاج سرداری دا چنگا لگدا ہے. عبداللہ بن ابئی نو تکلیف ہو گئی کہ محمد علیہ السلام دے آن نال میری سرداری کھس گئی. انہیں تا حسد شروع کیتا. کلمہ بھی پڑھ لیا انہیں لیکن دلوں بے ایمان رہا کوڑا رہا دلوں نہیں منیا. تے ویکھ لو دلوں نہیں منیا حسد کردا رہا تے جس دن مریا اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنا کرتا بھی اتار کے پہنایا. قبر دے اندر ایدی میت اتاری ہے. آقا نے جنازہ بھی ایدا پڑھیا. قبر دے اندر میت اتاری گئی ہے. آقا قبر چترے نے ایدی میت روتا چوکے دے منہ دے اندر میرے آقا نے اپنا لب بھی پایا کہ یا اللہ انہوں معاف کر دے. تے آسمان تو آواز آ گئی ان المنافقین فی الدرک الاسفل من النار. سونیا جن نے تینوں نہیں منیا میں انہوں بھی نہیں منیا میں انہوں معاف ہی نہیں کرنا. جڑا تیرا گستاخ ہے جن نے تیرے نال حسد کیتا میں معاف نہیں کرانگا. اللہ نے قانون نازل کر دیتا ضابطہ دے دیتا کی رب العالمین نے فرمایا لا تقم علی قبرہ. اللہ دے پیارے حبیب جبریل آگا کہنے لگے اللہ دے نبی جی آئندہ کوئی منافق مر جائے دعا تے دور دی بات تے تسی قبر تے بھی کھڑے نہیں ہو سکتے. تے جڑے سچے سن رات نو رب آپ اٹھا کے کر رہے نے جا میرے سونے حبیب جا انہاں درویشاں تے جنہ تیرے تے قربانیاں دتیاں نے جاؤ جا کے انہاں دی قبراں تے ادھی ادھی رات نو اٹھ کے رب دعا کرواندے ہوندے سن. اے خلوص ہے. مدینے دے اندر یہودیاں حسد کیتا نبی علیہ السلام تے جادو کرا دیتا جادو کیتا
اور جان لو کہ جادو کرنے والا بھی کافر ہے، کران والا بھی کافر ہے، جڑا کردا پیا وہ بھی بے ایمان کافر ہے، انہوں کوئی اسلام نہیں رہے گا۔ کدے بھی جادو کرنے والے نو زندگی کے اندر سکون نہیں ملے گا۔ وقتی طور پہ جہدے تے جادو کیتا گیا وہ پریشان ضرور ہوئے گا۔ جادو ایک بیماری ہے، پریشان ہوئے گا لیکن مستقل نہیں، چند دنوں واسطے آئے گی پریشانی، لیکن اس پریشانی دے بدلے دے اندر رب اینو بڑیاں نیکیاں عطا فرما تے جن نے جادو کیتا ہے کروایا جیڑا ذریعہ بنے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جزاء الساحر ضربۃ بالسیف۔ آقا فرماتے نے میرے صحابہ جتے کو جادوگر مرد مل جائے عورت مل جائے دی گردن اڑا دینی وہ کافر ہے۔ ادے کول اسلام کوئی نہیں۔ اج ساڈے معاشرے دے اندر جویں مدینے دے اندر کلمہ پڑھ کے تے یہودی موجود سن، منافق تے کافر موجود سن، کلمہ پڑھ کے اج ساڈے معاشرے دے اندر مسلمان کافر موجود نے، مسلمان منافق موجود۔ کی خیال ہے جڑا بندہ جادو کرتا ہے وہ مسلمان ہے؟ کلمہ پاوے ایڈی تسبیح پڑھ کے روز ورد کرتا رہے، جادو کرنے والا بندہ کدے اور سکھ دا چین دنیا تے نہیں لوے گا، کدے وہ کولوں خوشبو نہیں نصیب ہوے گی تانوں، اور جدو دنیا تو جائے گا لعنت لے کے دنیا تو جائے گا اور رولتا ہوا دنیا تو جائے گا۔ جادوگر قرآن نے کی دسیا ہے، انہاں دی کی کرتوتاں نے؟ رب العالمین نے فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَىٰ مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَٰكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ۔ یہودیاں تانا دیتا او ویکھو محمد صلی اللہ علیہ وسلم او انہوں نبی مان دے دے سلیمان نو جڑا جادوگر سی، نعوذ باللہ۔ اے یہودی حضرت سلیمان علیہ السلام نو کافر کہندے سن، بے ایمان۔ اللہ دی ذات نے کی فرمایا ما کفر سلیمان، میرے سلیمان نبی سن، انہاں کفر نہیں کیتا۔ کی مطلب کہ جادو کفر ہے؟ اج جیڑا بھی کراندا ہے اور جیڑا کرن واسطے بیٹھا ہے، پاویں وہ کلمہ پڑھدا ہے تے پاویں وہ عیسائی ہے، تے جادو قرآن واسطے جڑی بی بی جاندی ہے وہ بھی کافر، تے جڑا بندہ جاندا ہے پاویں کلمہ پڑھی آوے، جویں عبداللہ بن ابی کافر سی، عبداللہ بن سبا کلمہ پڑھ کے بھی کافر رہا ہے۔ اسی طرح جڑا جادو کرن والا کران والا اے منکے تے منتر تے گراں دے دے کے گنڈا بن بن کے اے گلے دے اندر چیزاں لٹکانیاں گرا دے دے کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ساریاں چیزاں تو منع کیتا اور انہوں شرک قرار دیتا ہے۔ آ کسے نو ہو جائے نا پاٹا کیسے یرکان تے کئی مہربان کوئی نہیں لکڑیاں او دم کر کے نہ انہوں گنڈا دے کے تو دے گال چپا دیں گے، حرام ہے، کفر ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیکھیا انہاں دی بیوی دے گلے دے اندر نے ایک دھاگا بندھا سی، نظر پی گئی، کہنے لگے کی کہنے لگی مینوں بخار ہو گیا سی تے میں فلاں یہودی کول ہونا، انہوں نے پتہ نہیں سی اجے، میں دم کرا کے دھاگا گلے چ بنیا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ انہیں غصے دے اندر آئے، کہنے لگے لو متے، اگر تو اس حالت دے اندر مر جاندی اے دھاگا تیرے گلے دے اندر ہوندا، ما صلی تو علیہ کے پاویں تو میری بیوی سے میں تیرا جنازہ ہی نہیں سی پڑھنا۔ اجے مذاق بن گیا، جدے گلے نو ویکھو سینکڑوں ایڈے ایڈے تویز نے، کسی نے منکے پائے نے، قطن جائز نہیں، صحیح حدیث دے اندر ہے۔ نبی علیہ السلام کو 10 بندے آئے اسلام قبول کر لی، کافر نے کافر ایک ایک کر کے آدھے گئے، آپ کے ہاتھ اتنے ہاتھ رکھ دے گئے، آپ انہوں کلمہ پڑھا دے گئے۔ ایک بندہ اگے آیا وہ دینا اتنے
گٹ دے انہیں ایک دھاگا انج بندہ سی، نبی علیہ السلام اگے ہاتھ کیتا تے آپ نے دیکھ لیا. حدیث چاہتا ہے نبی علیہ السلام نے ہاتھ پیچھے کھینچ لیا، کہنے لگا آقا میں مسلمان ہونا. آپ نے فرمایا اے کی اے میں منتر کرا کے بننے ہیں. فرمایا جنی دیر تک اے تیرے ہاتھے موجود ہے میں تیرا اسلام ہی قبول نہیں کرتا. شریعت نے اتنا عقیدہ مضبوط کیتا ہے، کوئی نہیں اتنا تویداں تے گلے چ پاؤ. کو ناف دیکھو کنی قرآن دی توہین ہے. یہ ناف ہے، ناف دا توید ہے، کتنے بدا ہے؟ شرم نہیں آئی قرآن دی اگر آیت لکھی ہے تو کتنے بدی ہے؟ مجھاں دے گلاں دے اندر گٹ پائے نے تے کی خیال ہے مجھاں زمزم دے اندر جا کے نہ دیاں نے چھپڑاں دے اندر. جو گندا پانی اوتھے جاندا قرآن دی کون توہین کر رہا ہے؟ نہیں جائز ہے. وے اللہ دی ذات تے بھروسہ کرو. جو نبی علیہ السلام تے یہودیاں جادو کیتا بڑا سخت جادو کیتا تے کادے نال گیا سی؟ گل دے اندر کوئی تویز پایا سی، کوئی تویز گھول کے بوتلاں دے اندر اے دے اندر جاؤ جا کے پیو. کمال بات ہے. قرآن اس واسطے ہے نبی علیہ السلام تے یہودیاں جادو کیتا ہے کہ رب العالمین نے جبریل نو بھیجا میرے محبوب جاؤ جا کے اے قرآن دیاں دوویں آخری سورتاں انہاں دا دم کرو جا کے میرے پیغمبر نے. آقا کھڑے نے تے جناب جبریل علیہ السلام پڑھ رہے نے بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق. اے دوویں سورتاں پڑھیاں نے تے جدوں جبریل پڑھ کے فارغ ہوئے آقا فرماتے نے کانما نوشتا من اقال، میرا جسم انج سی جویں جکڑیا ہویا ہے. جبریل تیرے اے سورتاں پڑھن نال رب نے مینوں شفا دے دتی ہے. اے پڑھیا کرو. نبی علیہ السلام دی سنت ہے کیڑی؟ ہر نماز تو بعد آیت الکرسی. فجر دی نماز تے مغرب دی نماز، دو نمازاں فجر تے مغرب، انہاں دو نمازاں تو بعد نبی علیہ السلام ایک ایک دفعہ آیت الکرسی تے قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اے تینے سورتاں فجر تے مغرب تو بعد تین تین دفعہ پڑھتے سن. کنی دفعہ؟ تین تین دفعہ. مغرب تو بعد بھی تے فجر تو بعد. انہاں نو پڑھو، پڑھ کے ہتھاں تے بھوک مارو، اپنے جسم تے پھیر دو. اور زور اثر تے عشاء، زور اثر عشاء انہاں نمازاں تو بعد ایک دفعہ آیت الکرسی تے ایک ایک دفعہ یہ تینے سورتاں پڑھتے سن. تین تین دفعہ آپ نے فجر تے مغرب تو بعد پڑھیاں نے. باقی نمازاں تو بعد یہ تینے سورتاں ایک ایک دفعہ نبی علیہ السلام دی اے سنت ہے. اے پڑھنا شروع کر دیو تے دوجا عمل رات کو سون لگیا بستر تے لیٹ گئے ہو آیت الکرسی ایک دفعہ پڑھنی. پھر قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس. اما جی فرما دیا نے نبی علیہ السلام نے پڑھ کے تینے سورتاں انج اپنے ہتھاں تے پھوک مار کے تے سر تو لے کے پیراں تک اپنے ہتھاں نو پھیر لے. پھر دوبارہ قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس. پھر یہ تینے سورتاں پڑھ کے پھر پھوک مار کے جسم تے پھیر دے. پھر تیسری مرتبہ نبی علیہ السلام میں تینے سورتاں پڑھ کے اپنے جسم دے اتے پھونک کے تے پھر سو جایا کر دے. جب دنیا دی کوئی طاقت اے عمل کر لو، نہ کوئی جادو ٹونا تواڈے تے کر سکے گی، نہ کسے قسم دا معاملہ. نیکیاں بھی ملن گیاں، سکون دی نیند بھی آئے گی، اور رب العالمین دی حفاظت دے اندر بندہ آ جائے گا. کوئی چور ڈاکو بھی گھر دے اندر نہیں آئے گا. کسے جادوگر تے ابلیس دا وار بھی تواڈے تے انشاءاللہ پھر نہیں چل سکتا. اے کام اسی کردے کوئی نہیں تے جانے انہاں ڈاکواں کول وہ بھی تیار بیٹھے نے بغدے چھرے لے کے اندر آؤ صحیح جی تواڈے تے بڑا سخت وار ہویا ہے. کنے کیتا جی فلانے. اللہ دے نبی نو تے پتہ نہیں چلیا لیکن اس بے ایمان نو پتہ چل گیا کہ جادو کنے کیتا ہے. بالکل جھوٹے، کسے نو کوئی پتہ نہیں چلتا کہ کنے کیتا ہے. اللہ شفا دین والا ہے. ایس عمل تے کرو انشاءاللہ اللہ رب العالمین سکون دیں گے،
اللہ رب العالمین ہر قسم دیا بیماریاں تو بھی محفوظ رکھن گے، حسد تو بھی انشاءاللہ اللہ محفوظ رکھن گے۔ اللہ تبارک و تعالی نیکی دی توفیق دے اور انہاں برائیاں تو اللہ تعالی محفوظ فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔